پنجابی 3۔ ایہہ اک نصابی لوڑاں پوریاں کرن واسطے کتاب ہے۔ نویں پنجابی شاعری، جس نوں مرتب کیتا ہے ڈاکٹر افتخار احمد سلیری ہوراں نے۔ ایس کتاب دے کل صفحے 79 نیں۔ مل ایہدا 200 روپیہ ہے۔ مقصود پبلشرز، اردو بازار، لاہور توں ایہہ کتاب شائع کیتی گئی۔ جیویں کہ دسیا گیا کہ نصابی لوڑاں تھوڑاں پوری کرن واسطے ایہہ کتاب ہے۔ ایس کتاب دے وچ مڈھلی گل توں وکھ دو حصیاں وچ اس نوں ونڈیا گیا ہے۔ اک حصہ غزل، اک حصہ نظم ہے۔ غزل دے وچ چھ شاعر نیں۔ مولا بخش کشتہ توں گل شروع ہوئی ہے، پیر فضل گجراتی دوسرے نمبر تے، رؤف شیخ تیسرے نمبر تے، چوتھے نمبر تے سلیم کاشف، پنجویں نمبر تے ڈاکٹر محمد یونس احقر تے چھیویں نمبر تے تجمل کلیم۔ کلاسک دا تے فیر اجوکے سمیں دے جیہڑے غزل گو شاعر نیں، ڈاکٹر محمد یونس احقر تے تجمل کلیم نوں وی شامل کیتا گیا۔ اوہناں دیاں غزلاں ایہدے وچ تنقیدی طور تے پڑھیاں جان گیاں۔ ایہناں دے بارے، اوہناں دے جیون دے بارے تے ادبی جیون دے حوالے نال وی مختصر انداز دے نال مڈھ وچ بیان کیتا گیا ہے۔ ایس توں وکھ جے اسیں حصہ نظم دے حوالے نال ویکھنے آں تاں اوہدے وچ اٹھ شاعر نیں۔ ایہدے وچ وی اوہی طریقہ رکھیا گیا کہ پہلے کتاب دے جیہڑے لکھاری نیں، جیہڑے نظم دے شاعر نیں، اوہناں نوں، اوہناں دی حیاتی دے بارے، اوہناں دیاں کتاباں تے اوہناں دی تعلیم دے حوالے نال مختصر تے بنیادی معلومات جیہڑیاں نیں اوہ ایہدے وچ دتیاں گئیاں نیں۔ جیہڑے شاعر شامل کیتے گئے نیں، اوہناں دے ناں کجھ انج نیں۔ شریف کونجاہی، اوہناں دی نظم ون دا بوٹا، ایہہ بی اے دے پنجابی دے سلیبس وچ وی ہے۔ ایسے طرح منیر نیازی، سفر دی رات، الطاف قریشی، دوجی موت، باقی صدیقی، عینی مینڈھا گراں، بشیر منظر دی نین جیون دی، انور مسعود دی جہلم دے پل تے۔ ایہہ سارے تے اوہی شاعر نیں جیہڑے بی اے دے پنجابی نصاب دے سلیبس وچ نیں۔ چونواں پنجابی ادب، پنجاب ٹیکسٹ بک بورڈ، پنجاب یونیورسٹی دے سلیبس دے وچ ایہہ شامل نیں۔ تے ایسے طرح اخیر تے جیہڑا شاعر ہے افضل ساحر، اوس نوں شامل کیتا گیا ہے۔ ایہدے وچ مرتب کرن والے دی اپنی پسند ناپسند سانوں نظر آندی ہے۔ ایس توں وکھ کیوں جے ایہدے وچ مرتب کرن والے دی اپنی پسند ناپسند نوں سامنے رکھیا گیا ہے تے ایس کتاب دا چڑھاوا، انتساب گورنمنٹ شالیمار کالج لاہور وچ بیتے ویلے دے دناں دے ناں ہے۔ ایہہ ڈاکٹر افتخار احمد سلیری ہوراں دی مرتب کیتی ہوئی کتاب ہے۔ نویں پنجابی شاعری دے حوالے نال جدوں اسیں گل کرنے آں تے اوہدے وچ غزل تے نظم دے حوالے نال ڈاکٹر افتخار احمد سلیری ہوراں نے چھ غزل دے شاعر تے اٹھ نظم دے شاعراں نوں سلیبس دے طور تے پڑھاون دا جیہڑا ہے اوہ مرتب کیتا ہویا، پڑھاون دا اک سلیبس مرتب کیتا ہے، اوس نوں اسیں جے دیکھ لئیے تے ایہہ ساڈے سامنے آ جاندا ہے۔ ایس نوں وی مقصود پبلشرز، اردو بازار، لاہور توں شائع کیتا گیا۔ 79 ایہدے صفحے نیں، 79 صفحے نیں ایہدے ٹوٹل، جس نوں شامل کیتا جا رہیا ہے۔